مالک جنت جنت کے سردار انہاں دا تے مقام بڑا اونچا ہے جنہیں انہاں نال پیار کیتا ہے وہ بھی جنتی ہے جنہیں انہاں دے نال محبت کیتی ہے وہ جنتی ہے وہ جنہاں نال پیار کرن والے صرف جنتی نہیں امام بن گئے بڑے بڑے ان کے جو غلام ہو گئے وقت کے امام ہو گئے ان کے جو غلام ہو گئے وقت کے امام ہو گئے ان کے جو غلام ہو گئے وقت کے امام ہو گئے جو ہے اللہ اکبر جو انہاں دے بچیاں نوں ویکھو انہاں دے غلاماں نوں ویکھو انہاں کولوں فیض لون والے لوکاں دیاں قطاراں ویکھو ساریاں دے چہرے تے ساریاں دیاں شخصیتاں وچوں چہریاں تے رنگ علی دا وجود وچوں مولا علی دے پیار دی خوشبو آوندی ہے چہریاں تے رنگ مولا کائنات دا وجود وچوں خوشبو مولا کائنات دے پیار دی انہاں دے سیرت دی انہاں دے کردار دی انہاں دے رنگ دی مسلمانوں کون علی آؤ میں تم عرض کراں مولا کائنات دا مقام منبر تے کھڑے ہو کے کوفہ دے اندر آپ نے فرمایا سلونی قبل ان تسجدونی میرے پردہ کرن تو پہلے پوچھو جو کچھ پوچھ سکتے ہو جو پوچھو گے میں علی دا جواب عطا فرماواں گا ایک بندے سوال کیتا مولا علی تے یا علی ایسا جگہ نہیں پڑے تو کوئی سوال کیتا ہے تساں کدے تردد نہیں کیتا جواب دینا توجہ کرے آئے یہ آنکھیں ہوئے کہ میں سوچ لواں تے سوچ کے جواب دینا کدے تساں سوچن دا ٹائم ہی نہیں بن گیا فوراً دا جواب دے دے یہ دی وجہ کہ مولا کائنات فرمایا تیرے ہاتھ دیاں انگلیاں کتنی ہیں تاری نبیاں اتے مارے دینا او مچی اٹھ سجنے چھڑ گئیاں جدول بابت بجلی بجلی مچیوں سے کھاڑے بنیاں جنہاں نے رمز ماہی دینا پائی او چورانے کھس لیا غلام فریدہ کہ تو خیری آنا او جنیاں باجب سے روچ چڑھ گیا کیا حال سنا دلی دا کوئی معلوم زندہ ملدا کیا حال سنا دلی دا کوئی معلوم سبحان اللہ منہ دھوڑ مٹی سے پانی سارا ننگ نموز بنایا وہ کوئی پوچھن نہ آیا میں ہتھوں کھلتا عالم کھلیلا وہ کوئی مارم راز نہ ملتا کیا حال سنا دل پریم نہ کر تو
جتھا پیندے سخت اڑانگے نالا افرید مانگے اے بند بہت مشکل دا کوئی مارم لا جنم دا